الیکشن کمیشن نے صدارتی انتخابات دا حتمی نتیجہ جاری کر دتا۔ صدارتی انتخابات دے ریٹرننگ افسر سکندر سلطان راجہ دی جانب توں جاری کیتے گئے حتمی نتیجے دے مطابق آصف علی زرداری صدارتی انتخابات وچ صدر منتخب ہو گئے۔ ریٹرننگ آفیسر دی جانب توں جاری کیتے گئے فارم 7 دے مطابق صدارتی انتخابات وچ کل 1044 ووٹ ڈالے گئے، جیہدے چوں نو ووٹ مسترد ہوئے۔ آصف علی زرداری نوں 411 جدکہ محمود خان اچکزئی نوں 181 ووٹ ملے۔ فارم 7 دے مطابق آصف علی زرداری نے پارلیمنٹ توں 255، سندھ اسمبلی توں 58، خیبر پختونخوا اسمبلی توں 8، پنجاب اسمبلی توں 43 تے بلوچستان اسمبلی توں 47 ووٹ حاصل کیتے۔ محمود خان اچکزئی نے پارلیمنٹ توں 119، سندھ اسمبلی توں 3، خیبر پختونخوا اسمبلی توں 18 تے پنجاب اسمبلی توں 18 ووٹ حاصل کیتے، جدکہ بلوچستان اسمبلی توں کوئی ووٹ حاصل نہیں ہویا۔ چینی صدر دی آصف علی زرداری نوں صدر پاکستان منتخب ہون تے مبارکباد۔ اپنے تہنیتی پیغام وچ چینی صدر دا کہنا سی کہ پاک چین آہنی دوستی تاریخ دا انتخاب تے عوام دا قیمتی خزانہ ہے۔ چین تے پاکستان اچھے پڑوسی نیں، اچھے دوست نیں، اچھے شراکت دار تے اچھے بھائی نیں۔ شی جن پنگ دا کہنا سی کہ دونوں ممالک نے سی پیک دی تعمیر وچ مثبت نتائج حاصل کیتے۔ پاکستان تے چین دے قریب اعلیٰ سطح دے تبادلے برقرار رکھے تے دونوں ممالک نے بنیادی مفادات توں متعلق امور تے اک دوسرے دی حمایت کیتی۔ چینی صدر نے اپنے پیغام وچ کہیا ہے کہ چین پاکستان تعلقات دی تزویراتی اہمیت مزید نمایاں ہو گئی ہے۔ مختلف شعباں وچ عملی تعاون اگے ودھان لئی صدر آصف علی زرداری دے نال کم کرن نوں تیار ہاں۔ وفاقی کابینہ اچ جلیل عباس جیلانی، محسن نقوی، شمشاد اختر نوں شامل کیتے جان دا امکان۔ ذرائع دے مطابق شہباز شریف کابینہ اچ سابق وزیر خزانہ اسحاق ڈار نوں وزیر خارجہ دا قلمدان دین لئی فیصلہ کیتا گیا ہے، جدکہ سابق نگران وزیر خزانہ شمشاد اختر نوں معاون خصوصی خزانہ تے اورنگزیب خان نوں مشیر خزانہ بنان دا فیصلہ کیتا گیا۔ ذرائع نے دسیا ہے کہ سابق نگران وزیر خارجہ جلیل عباس جیلانی نوں مشیر خارجہ تے طارق فاطمی نوں معاون خصوصی خارجہ مقرر کرن دا فیصلہ کیتا گیا۔ نئی کابینہ اچ سابق نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی نوں مشیر داخلہ جدکہ خواجہ آصف نوں وزارت دفاع دا قلمدان دتا جائے گا۔ وزیر اعظم نے رمضان ریلیف پیکج دی رقم ودھان دا اضافہ کر دتا۔ وزیر اعظم نے رمضان ریلیف پیکج دا حجم 7.5 ارب روپے توں ودھا کے 12.5 ارب روپے کر دتا تے اس دے نال ہی رمضان ریلیف پیکج دا دائرہ کار وی ودھان دی ہدایت کیتی۔ وزیر اعظم نے زیادہ توں زیادہ غریب، نادار تے مستحق افراد تک رمضان ریلیف پیکج پہنچان دی ہدایت کیتی ہے، جس وجہ توں یوٹیلٹی سٹورز تے بی I S P دے نال ہن موبائل یونٹس وی کھان پین دی سستی اشیاء دین گے۔ ابتدائی طور تے 1200 موبائل پوائنٹس تے 300 مستقل پیکج ریلیف مراکز قائم کیتے جا رہے نیں۔ یکم رمضان توں اختتام رمضان تک ریلیف پیکج اچ عام بازار اچ کم نرخ تے اشیاء دتی جان گیاں تے متعین مقامات دے علاوہ ٹرک مختلف علاقاں اچ غریب عوام نوں سستی اشیاء پہنچان گے۔